پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے میرے آقا فرماندے نے لوکو گل سنو جنتیاں اوراں انیاں پیاریاں اللہ نے تیار کیتیاں نے انہاں دا حسن اتنا زیادہ ہے اگر جنتی حور زمین وال جھانکے تے سارا جگ روشن ہو جائے او دے سامنے او دی خوبصورتی اتنی ہے اگر اللہ دی زمین تے ایک حور جنتی ایک عورت زمین تے اتے آ جائے اللہ دے نبی فرماندے نے سورج دی روشنی کم پہ جائے سورج دی روشنی مدم ہو جائے تے اس حور دی خوبصورتی دی روشنی پوری دنیا تے پھیل جائے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں چہرہ پیارا اللہ نے دنیا نیکاں بندیاں نو جڑا عطا کرنا حوراں دا اسی تے مٹی دے بنے آ میں بھی مٹی دا بنے آ تسی بھی مٹی دے بنے روایت میرے نبی دی آپ فرماندے آج دیاں ساڑیاں ماواں بہناں بھی مٹی دی پدیش تسی اسی بھی مٹی دی پدیش او مٹی دے باوے عورتاں تے بندے اللہ پاک نے مٹی دے اندروں پیدا کیتے نے لیکن فرمایا لوگوں مینوں راضی کر کے آؤ گے جڑیاں عورتاں میں تانوں عطا جنت دے اندر حوراں کرنیاں نے او مٹی دیاں نہیں بڑیاں ہونیاں میرے نبی دی صحیح حدیث ہے آقا فرماندے نے لوگوں اس عورت دا جنتی حور دا ادھا جسم کستوری دا بڑیا ہوئے گا تے ادھا زعفران دا بڑیا ہوئے گا یہ میں ہمیں چھڑن نہیں دیا نبی پاک دی صحیح حدیث ہے اور اللہ دے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں دے جسم وچ جڑا پسینہ آئے گا بدبو بھی نہیں آئے گی بلکہ خوشبو آئے گی تے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے او حورا ہر برائی تو ہر جناب بیماری تو پاک ہون گیاں اور اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے او لوکو جڑا بندہ ایک مرتبہ اس جنتی عورت نو ویکھ لوے گا دنیا دا سارا بیبیاں بندیاں دا پوری کائنات دا حسن ہی بھول جائے گا تے اگے توجہ فرمائیے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اللہ نے جنت دے اندر بعض محلات جدے تعمیر کیتے نے جڑے سونے دے نے جڑے چاندی دے نے اونا محلات دے اندر مختلف قسم دے محل نے اللہ دے نبی فرماندے نے لیکن ایک محل رب نے ایسا اپنے پیارے نیکاں واسطے تیار کیتا ہے کنہ واسطے جنہ دے بارے رب دا قرآن کہندا ہے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا میرے نیکاں تے قیامت نو ڈر خوف تے دور دی گل ہے میں اپنے نیک بندیاں واسطے ایسیاں نعمتاں تیار کیتیاں نے انہاں وچوں ایک محل میں موتیاں دا بنایا ہے موتیاں دا ہیریاں دا اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پھر او محل موتیاں دا اتنا بڑا ہوئے گا اندر دا حصہ باہر نظر آندا ہوئے گا میرے نبی فرماندے نے پھر اللہ پاک نے اس محل دے اندر 70 کمرے بنائے نے تے 70 کمرے اندر اللہ نے 70 بیڈ روم لائے نے تے 70 بیڈ روم دے اندر اللہ نے 70 حوراں بٹھائیاں نے تے جدو بندہ پہلے کمرے اندر جائے گا تے جدو حور اپنی عورت نو دیکھے گا تے نبی پاک فرماندے نے اتنا لمبا دیکھے گا اتنا لمبا دیکھے گا کہ دیکھن والا جو دنیا تے دیکھدا رہے تے جویں بندہ تھک نہیں جاندا تے اتنا لمبا انہوں دیکھے گا اتنا لمبا نظر بھر کے اس اپنی عورت نو دیکھدا رہے گا نبی پاک فرماندے گا آپ فرماندے نے وہ بندہ تھکے گا نہیں اکتائے گا نہیں بلکہ اتنی دیر نو دوسرے کمرے دی حور آ جائے گی تے انہوں جناب چھوڑ کے دوسری حور دوسری اپنی عورت نو دیکھن لگ جائے گا تے جدوں انہوں ویکھے گا پہلی دا حسن بھول جائے گا تے او دوسری او دے نالوں وی خوبصورت ہوئے گی تے کہے گی اللہ دے بندے مینوں بھی اللہ تعالیٰ نے تیرے واسطے تیار کیتا ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اچھا ہون کی ہویا ہے میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کوڑ بیبیاں گئیاں نے سونیا مردانوں تے حوراں لب جانیاں نے
کوئی ساڈے واسطے بھی کوئی پیغام دو نا. اج میریاں ماواں بہناں کہن گیاں اج سمیع اللہ ساجد ساڈا بھرا تے ساڈا پت اے سارے بندیاں دے مسئلے کری جاندا ہے. آؤ میریو بہنوں اور میریو مامو میں تہاڈوں بھی پیغام دینا. میرے نبی پاک دے کول ایک عورتاں دے گروہ والوں پیغام آیا, یا عورت آئی یا عورتاں والوں پیغام آیا, دونوں طرح ہے. اللہ دے رسول تسی فرمایا مرداں نو 2 ہوراں شہیداں نو 70 لبن گیاں تے بیبیاں واسطے کی حکم ہے؟ بیبیاں واسطے تے میرے نبی فرماندے نے عورتاں دی جماعت خواتین دی جماعت گھبراؤ نہ, پریشان نہ ہو. وصلت خمسہ سبحان اللہ. جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے, رمضان دے روزے رکھ دیئے, ماں باپ دی تابعہ داری کر دیئے, اپنے خامد دی اطاعت کر دیئے, اللہ انہاں 70-72 ہوراں دے اتے سرداری اس بی بی نو عطا کرے گا. سبحان اللہ. تے نبی پاک نے فرمایا جڑی دنیا تے بی بی تے بندہ دوویں نیک ہون گے, اے ہوئی نکاح دے تحت جنت دے اندر بھی خامد بیوی ہون گے. تے میرے نبی علیہ السلام کو ایک دن نہ جبریل آیا آ کے تے او دے جناح ہلے شادی نہیں ہوئی, نبی پاک دا نکاح نہیں ہویا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی نال, تے نبی پاک علیہ السلام نو آ کے انج کر کے رومال پیش کردا ہے. تے میرے نبی نے رومال ویکھیا تے رومال دے اندر ایک تصویر ہے, ایک عورت دی تصویر ہے. تے میرے نبی نو جبریل کہندا ہے سونے محبوبہ اے تصویر والی عورت تہاڈی دنیا تے بھی بیوی ہے تے جنت دی بھی بیوی ہے. تے میرے نبی فرماندے نے میں ویکھیا تے او تہاڈی روحانی اماں عائشہ صدیقہ دی تصویر سی. سبحان اللہ. پھر میں محبت دے نال او سونے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا او عورت عابد باپ دی عابدہ بیٹی, زاہد باپ دی زاہدہ بیٹی, ہر وہابی دی روحانی ماں, ہر سنی دی روحانی ماں, ہر جناب دیو بندی. ایک بندہ میرے پیغمبر دا صحابی ماں عائشہ دے کول آیا تے کہندا اماں جی رون والی طبیعت لے کے آیا. کہندا اماں جی میں بڑا پریشان ہاں. آپ فرماندیاں نے پتر کیوں پریشان ہے؟ بیٹا کی مسئلہ ہے؟ اکھے فلاں قبیلے دے لوگاں نے دعویٰ کیتا ہے کہ اسی عائشہ صدیقہ نو اپنی ماں ہی نہیں من دے. تے ماں عائشہ نے اگوں جڑا جواب دیتا ہے اللہ جاندا سونے دے پانی دے لکھن دا نال بھی حق نہ ادا ہوئے. ماں فرماندیاں نے تے میں کدوں انہاں دی ماں واں, میں تے مومنہ دی ماں واں, میں کدوں انہاں دی ماں واں, میں تے مومنہ دی ماں واں. جڑے کہندے نے نا اسی عائشہ نو ماں نہیں من دے تے میں پلا کدوں انہاں دی ماں واں, میں تے مومنہ دی ماں واں, میں تے نبی دے جان سارا دی ماں واں. اللہ کو دعا کرو اللہ سانو بھی بیٹے بنن دی توفیق عطا فرمائے. آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا, اس لئی ماں عائشہ دی چادر دا لوگو مہکار بڑا سونا. کڑیاں غیرت نل کہندیاں سن بھئی انصار مدینہ دیاں تیرے سردار شانی سرتاج بڑا سونا. تو جو